السلام علیکم دوستو، حال سناؤ؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اج تھکو اساں دریا سندھ دی سیر کرنے، اج بیڑی تے چڑے ودے ہیں تے دیکھو اساں دریا سندھ دے ادھ وچ پہنچ گئے ہیں تے میں آکھیا بھئی یہ تو کوئی ولاگ بناؤں چا تے دوستاں کو دریا سندھ دی سیر کراؤں۔ دیکھ سکدے ہو پروں کو ایک کشتی نظر آندی پئی ہے، دیکھاں اس کو زوم کرنے، دیکھو جی بہوں پیارے اتھا موسم ہے، دریا دے وچ تے بہوں مزے مزے دی ہوا لگدی پئی ہے تے پرلی دریا دا جڑا کنارہ ہے وہ بھی نظر آندا پئی ہے تھاکوں تے بہوں اساں انجوائے کریندے پئے، تساں بھی دیکھو تے دریا کو انجوائے کرو، بہوں ہی پیارا سین ہے۔ دیگر دا ٹائم ہے، دیکھو سورج دی روشنی بھی اتھاں پڑدی پئی ہے دریا دی ادھ وچ تے بہوں پیارا سین نظر آندا پئی ہے۔ اے دوستو تے اے پیٹر ہے جڑا اس بیڑی کو چلیندا ودا ہے تے اس دے ذریعے بیڑی اگاں تے ویندی پئی ہے کشتی تے اساں تقریباً بس پہنچن والے ہیں۔ میں آکھیا چلو تھوڑی بہوں بندہ ولاگنگ کر کے نے دوستاں کو دساؤں جا اس دے بارے کہ بھئی اج اساں دریا کول پار ٹپے وینے تے دیکھو ود کشتی نزدیک آ گئی قطرہ۔ دوستو اگر ویڈیو اچھی لگے تو لائک کر چھوڑے سو تے سارے فیس بک پیج کو فالو کر چھوڑے سو تے سارے یوٹیوب چینل کو سبسکرائب کر چھوڑے سو، بہت مہربانی، شکریہ۔